اللہ احسن عبداللہ محمود صاحب، اللہ تعالیٰ انہاں دے علم و عمل دے اندر، عمر دے اندر اللہ تعالیٰ برکتاں فرمائے، اور اللہ تعالیٰ اس بچے نو دین دا بہت بڑا خادم بنائے، اللہ تعالیٰ انو حافظ قرآن بنائے، عالم دین بنائے۔ ایک اعلان ہے 36 SP دے اندر، ایک عظیم و شان پروکار شہین اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تعالیٰ انشاءاللہ ارشاد فرمان گے، بڑا جاندار شاندار خطاب ہوئے گا انشاءاللہ۔ انہ دے آن تو پہلے میں چند جملے پیش کرنا چاہنا، لوگاں دی فرمائش ہے وہی پوری کر کے انشاءاللہ اجازت چاہواں گا۔ زیادہ لمبی بات نہیں، زیادہ لمبے شعر نہیں، صرف چند شعر نے جڑے لوگاں نے فرمائش کیتی، انہاں تو بعد شیخ صاحب دا خطاب ہوئے گا، توجہ کرنا۔ ساری کائنات دا داتا تو کلا، تیرا در چھڈ کے جایا نہیں جاندا، ساری کائنات دا داتا تو کلا، تیرا در چھڈ کے جایا نہیں جاندا، ساری دنیا تیرا رزق کھاوے، تیرے گھر وچ ذرا فرق نیا آوے، مور بل بل تے چڑیا چکورا، کسا سب دا سنایا نہیں جاندا، ساری کائنات دا داتا تو کلا، تیرا در چھڈ کے جایا نہیں جاندا، سیب کنوں تے گچھے انگوراں، ون سونیاں تے لمیاں کھجوراں، پھلاں دا رس پی پی کے مولا، گیت غیراں دا گایا نہیں جاندا۔ انشاءاللہ ہن تہاڈے سامنے تشریف لیاندے نے محترم جناب حضرت مولانا قاری اسماعیل، اپنے دوویں ہاتھ چوک کے ذرا بیداری دا ثبوت دیو، نعرہ تکبیر عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت صحابہ، عظمت صحابہ، حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما کنا لنہتدی لولا ان ہدانا اللہ، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجید۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان
الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فيقتل أو يغلب فسوف نعطيه أجرا عظيما اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، بے شمار لا تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال امام اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات، عظیم و شان بے مثال سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے نال پروگرام موزہ تلی کانفرنس دی انتظامیہ جماعتی نمازی انتہائی قابل احترام ساڑھے محترم بھائی چودری خالد محمود صاحب، محترم مولانا محمد اسلم ربانی صاحب، مولانا قاری محمد عارف صاحب، مولانا محمد ثاقب ربانی صاحب، معاونین حضرات، اللہ پاک تمام بھائیاں دی ہر طرح دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اچھی کہہ دیو آمین۔ خطیب پاکستان بلبل قرآن محبوب عوام حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی، مرکزی رہنما مرکزی جمعیت اہل حدیث پاکستان، انتہائی خوبصورت شاندار خطاب فرما چکے ہیں اور اسٹیج تے تشریف فرمان، اور خطیب اسلام محبوب عوام محترم بھائی فضیلت الشیخ حضرت پیر صاحب مولانا قاری محمود الحسن ساقی حافظہ اللہ تعالی، شاندار خطاب بھی فرمایا ہے کہ حضرت پیر صاحب ماشاءاللہ سٹیج تے بھی تشریف فرمانے، امی پور بنگلہ فیصل آباد محترم بھائی چودھری مواز صاحب، محترم ساقی صاحب دے نال پوری انہوں دے دوست احباب پوری ٹیم تشریف لے آئے نے جتنے، اللہ پاک تمام بھائیاں دا آنا قبول فرمائے، علاقہ بھر تو معزز علماء، اڈا رنگ شاہ تو فاضل نوجوان قاری ابو سفیان حمزہ صاحب، نعمان بھائی اسد بھائی حاجی محمد اسلم بوٹا صاحب، پاک پتن تو عارف والا شہر تو ساڈے انتہائی قابل احترام ساڈے دوست مخلص بھائی مولانا محمد سعید ضیاء صاحب طلحہ آٹوز والے، علماء طلباء سامعین البدر اسلامک سینٹر فیصل آباد، اشفاق بھائی سائی وال تو سما نیوز چودھری، اجمل طفیل شاکر صاحب بھائی، محمد شبیر جان صاحب، حافظ محمد امین صاحب، میں تمام بھائیاں واسطے دعا کرنا اللہ پاک آج دی حاضری قبول فرمائے، اس پروگرام نو ساڈے سبنا واسطے نجات دا ذریعہ بنائے، اچھی آمین کہہ دو۔ توجہ میری طرف رہے، میں انشاءاللہ منٹاں والی گفتگو ہن تہانوں پتہ ہے تے اون دے بعد دعا ہون والی ہے، کھانے دا انتظام تہاڈے واسطے شاندار بہترین انشاءاللہ جلدی تہانوں کھانا کھلایا جائے گا، اچھی کہہ دو انشاءاللہ۔ تے جنہاں بھائیاں پکوایا ہے کھانا محنت کوشش، اللہ پاک اس پروگرام نو انہاں واسطے نجات دا ذریعہ بنائے انشاءاللہ انشاءاللہ۔ جنی دیر محبت نال تسی سنو گے میں سناواں گا، محترم مولانا ثاقب ربانی صاحب نا وہ ماشاءاللہ ہر دفعہ کم وکھا جاندے نے، جان لگیا میرے بیان تو پہلے اگلی گل بھی دس دیندے نے، حضرت شیر پنجاب صاحب نہیں آئے تاکہ جن نے جانا اٹھ کے چلے جاؤ، اج بھی انہاں کسر نہیں چھڈی تاکہ جن نے جانا چلے جاؤ،
تے جنہ بہنا کو چار کو بہ جاؤ. میں کہ ماشاءاللہ ہر سال یہ گل ضروری کرنی ہوندی ہے کیڑا آیا ہے کیڑا نہیں آیا. جڑے جڑے آئے نے سارے دستے پے نے انشاءاللہ کیمرے لگے نے لائیو چل رہے پوری دنیا ویندی پئی ہے. یہ تے سپیکر نال سپیکر تے دسن نال بہتا پتہ لگے گا. حضرت شیر پنجاب پاکستان دے مرکزی مبلغ نہیں آئے. اللہ حضرت حافظ یوسف صاحب نو تندرستی والی لمبی زندگی دے. اچھی کہہ دیو آمین. بہرحال جڑی مجبوری انہاں دس دیتی ہے ہن دس دیتی ہے. اللہ پاک انہاں نو کولو زیادہ تو زیادہ دین دا کم لے. توجہ میری طرف رہے تے ملک دے نام پر علماء خطاب فرما چکے نے. علامہ عبدالرزاق طاہر صاحب، محمد عثمان ساجد صاحب اور محمود الحسن ساقی صاحب، خطیب پاکستان قاری احمد حسن ساجد صاحب، قاری امجد جوید صاحب کثرت پیچھے رہی نہیں انشاءاللہ. ہن میں دعا کرن لگا. ادھر میری طرف ویکھو. اسلام جڑی قرآن پاک دی آیت پڑھی ہے نا حضرات، اللہ پاک نے اسلام دے اندر دو صورتاں دسیاں نے کہ مسلمان بندہ ایمان والا بندہ جدو اللہ پاک دے راہ اندر نکلدا ہے لڑدا لڑدا غازی بن کے غالب آ جائے، غازی بن کے واپسی آ جاندا ہے، یا لڑدا لڑدا شہید ہو جاندا ہے، شہید اسلام یا غازی اسلام. قرآن پاک نے دو صورتاں دسیاں نے. رحمان فرما رہے نے جے بندہ غازی بنے تد بھی کامیاب ہے، جے بندہ شہید اسلام بنے تد بھی کامیاب ہے. دونوں صورتاں دے اندر کامیابی ہے. ساڈے مہمان گجراں والے تو حافظ خبیب صاحب، مار محمد ناصر صاحب حافظ اللہ تعالی، بڑی بڑی دور تو مہمان تشریف لے آئے نے اور یقیناً 6-7 مہینے تو 8 مہینے تو انتظار اندر کہ موضع تلی سلانہ کانفرنس تے جانا ہے. اللہ پاک ان بھائیاں دا مہمانہ دا آنا قبول فرمائے. توجہ فرمانا، بندہ غازی بنے تد بھی کامیاب ہے، جے شہید اسلام بن جائے تد بھی کامیاب. جڑا بندہ شہید ہو جائے اللہ دے راہ دے اندر کٹ جائے. او میاں، ہر بندے نے مر جانا ہے. کوئی شراباں پیندا مرے گا، کوئی جوا کھیلدا مرے گا، کوئی برائیاں تے بدکاریاں کردا مرے گا. حضرات، کوئی ٹرک تھلے آ جائے گا، کوئی بس تھلے آ جائے گا، کسے ڈوب کے مر جانا ہے. یعنی مرنا ہر بندے نے، موت نے کسے نو نہیں چھوڑنا، دنیا تو جانا ہی جانا ہے. کی خیال ہے انج دی موت اللہ پاک نصیب فرمائے، ادھر روح نکلے ادھر جنت دے 8 دروازے کھل جان. ذرا کہہ دیو سبحان اللہ. اللہ پاک زندگی اسلام والی، موت ایمان والی نصیب فرمائے. ذرا بان کھڑی کر کے کہو آمین. میں گزارش کر رہے ہیں کامیابی والی موت، شہادت دی موت، جن دے متعلق امام کائنات نے بار بار دعا کی تھی، میرے اللہ میں تیرے راہ دے اندر کٹ جاواں پھر زندہ کیتا جاواں، پھر شہید کر دیتا جاواں، پھر زندہ کیتا جاواں. نبی پاک نے تمنا کیتی ہے، آرزو کیتی ہے. امیاں، شہید بندہ جڑا اللہ دے راہ دے اندر کٹ جائے اونوں رب العالمین 6 انعام عطا کر دیندے نے، 6 اعزاز اور 6 انعامات دے حصے اندر. پہلا انعام کی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا رب دے راہ اندر نکلے تے لڑدا لڑدا شہید ہو جائے، خون دا قطرہ گلا کٹ کے خون دا قطرہ بعد وچ زمین تے ڈگدا ہے، مینوں قسم رب ذوالجلال دی، اللہ پاک اس شہید دے زندگی دے سارے گناہ پہلے ہی معاف فرما دیندے نے. سبحان اللہ. اے پہلا انعام. جے دوجا انعام، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا رب دے راہ دے اندر شہید ہو جائے قبر دے عذاب حساب و کتاب تو اللہ پاک انہوں محفوظ کر لیندے نے. تیجے نمبر تے میدان معاشر اندر بڑیاں بڑیاں مصیبتاں تو پریشانیاں تو شہید نو اللہ پاک محفوظ کر لیندے نے. چوتھے نمبر تے میدان معاشر اندر ہیرے جواہرات موتیاں نال جکڑیا ہویا خوبصورت تاج اس شہید اسلام دے سر تے رکھیا جائے گا. پانچویں نمبر تے ایک شہید جڑا اللہ دی رضا لی گلا کٹائے جان دی قربانی دے وے. خدا دی قسم، نبی پاک فرماندے نے ایک شہید نو جنت اندر 72 حوراں دا دولا بنا دتا جائے گا. ذرا سبحان اللہ کو، اچھی کو سبحان اللہ.
سبحان اللہ کہہ رہے ہو یا اے کہہ رہے ہو یا اللہ چار ایتھے دے دے باقی اگے دے دی جا کے ہے کئی بڑے سیانے نے آئے اندر یا اللہ جنت اندر انیاں ہوراں دے نہیں جانے چار ایتھے دے دے باقی اوتھے دے دی ہیں ادھر میری طرف ویکھو انشاءاللہ اے لینیاں نے اساں اونچی کہہ دیو انشاءاللہ رب دی رضا لئی جڑا جان دا نذرانہ پیش کرے حضرات 72 حوراں دا دولہ اللہ پاک انہوں بنا دیندا ہے اور چھٹے نمبر تے ایک شہید بندہ اپنے رشتہ دار خاندان وچوں 70 بندیاں دی سفارش کرے گا اور اللہ پاک 17 دے متعلق شہید دی سفارش قبول کر کے ان 17 نو جنت دا ٹکٹ عطا کر دے وے گا سبحان اللہ حضرات اے شہید بندے نو 6 انعام نے 6 نو عزت ذات اور نال نوازیا جائے گا انعامات نہ اور بھی دیگر انعامات توجہ میری طرف رہے شہید بندے دے خون چوں امبر تے کستوریاں دے ہلے ہوندے نے حضرات ذرا قرآن سنیا جے قرآن پتا کی آمد ہے جیڑا رب دی رضا لی اپنی جان دا نذرانہ پیش کرے اللہ فرمان دینے ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون جڑا بندہ اللہ پاک دے راہ دے اندر شہید ہو جائے حضرات جان دا نذرانہ پیش کرے شہید نو مردہ نہ کہو اللہ پاک فرماندے نے شہید رب دے ہاں زندہ نے قرآن دا دوجا مقام فرمایا ولا تک ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم يرزقون شہید رب دے ہاں زندہ نے انہاں دی زندگی دا سا شعور نہیں رکھ دے او رب کلو رزق پا رہے ہوں دے نے تے قرآن دا تیجا مقام اللہ فرمان دے نے ان اللہ ہشترا من المؤمنین ذرا کوری بان کھڑی کر کے کہو سبحان اللہ ان اللہ ہشترا من المؤمنین انفسہم و اموالہم بی ان لہم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون و یقتلون وعدن علیہ حقا فی التورات والانجیل والقرآن ومن اوفا بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذلک هو الفوز العظیم اللہ ذوالجلال فرماندے نے او لوگ جن اپنی جان تے مال اللہ دی رضا لئی رب دی رضا لئی رب دے راہ اندر قربان کر دتا اللہ دے راہ اندر جاناں دین والے مال دین والے مال وی او جڑا رب نے دتا او میاں جان وی او جڑی رب نے دتی بے ان لہم الجنہ تے اللہ پاک کل تجارت تے رب نال سودا کر کے انہاں جنتاں حاصل کر لیاں قرآن آندا کون لوگ نے یو قاتلون فی سبیل اللہ او لوگ نے جڑے اللہ دی رضا علی رب دے راہ اندر نکل دے نے حضرات میری طرف ویکھیا جے گل سنیا جے قران اندا فیقتلون و یقتلون یا لڑدے لڑدے غازی بن جان یا شہید ہو جان قتل کرن والے یا ہون والے وعدن علیہ حقن او میاں جان وی رب دی دتی تے مال وی رب دا
ਦਾ ਮਾਲ ਵੀ ਰੱਬ ਦੇ ਰਾਹ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਜਾਨ ਵੀ ਰੱਬ ਦੇ ਰਾਹ ਦੇ ਅੰਦਰ ਕਿਤਾਲ ਕਰਨੇ ਵਾਲੇ ਜਿਹਾਦ ਕਰਨੇ ਵਾਲੇ ਇਹ ਕਾਮਯਾਬ ਲੋਕ ਨੇ ਤੇ ਜਿਹੜੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਜਾਣ ਇਹਨਾਂ ਦਾ ਠਿਕਾਣਾ ਜੰਨਤ ਹੈ ਇਹ ਵਾਅਦਾ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਰਹਿਮਾਨ ਦਾ ਹੈ ਇਹ ਵਾਅਦਾ ਰੱਬ ਨੇ ਜ਼ਬਾਨੀ ਕਲਾਮੀ ਨਹੀਂ ਤਹਿਰੀਰਨ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਹੈ ਇਹ ਵਾਅਦਾ ਤੌਰਾਤ ਅੰਦਰ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ ਇਹ ਵਾਅਦਾ ਇੰਜੀਲ ਅੰਦਰ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ ਇਹ ਰੱਬ ਦਾ ਵਾਅਦਾ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ ਆਓ ਜ਼ਰਾ ਗੌਰ ਫਰਮਾਓ ਸ਼ਹੀਦ ਜੰਨਤੀ ਨੇ ਜਾਨਾਂ ਦੇਣ ਵਾਲੇ ਜੰਨਤੀ ਨੇ ਇਹਨਾਂ ਜਾਨ ਮਾਲ ਰੱਬ ਦੇ ਰਾਹ ਦੇ ਅੰਦਰ ਲੁਟਾ ਕੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਕੋਲ ਜੰਨਤਾਂ ਹਾਸਲ ਕਰ ਲਈਆਂ ਇਹ ਵਾਅਦਾ ਰੱਬ ਨੇ ਤੌਰਾਤੋਂ ਇੰਜੀਲ ਅੰਦਰ ਔਰ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਕੀਤਾ ਹੈ ਸੁਣੋ ਜ਼ਰਾ ਕੁਰਾਨ ਫਰਮਾਇਆ ਵਾਦਨ ਅਲੈਹਿ ਹੱਕਨ ਫਿਤ ਤੌਰਾਤ ਵਲ ਇੰਜੀਲ ਵਲ ਕੁਰਾਨ ਵਮਨ ਔਫਾ ਬਿਅਹਦਿਹਿ ਮਿਨ ਅੱਲਾਹਿ ਫਸਤਬਸ਼ਿਰੂ ਬਿਬੈਇਕੁਮ ਅੱਲਜ਼ੀ ਬਾਇਅਤੁਮ ਬਿਹਿ ਵਜ਼ਾਲਿਕਾ ਹੁਵਲ ਫੌਜ਼ੁਲ ਅਜ਼ੀਮ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਵਾਅਦੇ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ ਹਜ਼ਰਾਤ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖਿਆ ਜੇ ਬੇਅੰਨਾ ਲਹੂ ਮੁਲ ਜੰਨਾ ਹੁਣ ਕੁਰਾਨ ਦਾ ਚੌਥਾ ਮੁਕਾਮ ਫਯੁਕਤਲ ਔ ਯਗਲਿਬ ਫਸੌਫਾ ਨੂਤੀ ਹੈ ਅਜਰਨ ਨਜ਼ੀਮਾ ਗਾਜ਼ੀ ਬਣਨ ਵਾਲੇ ਵੀ ਕਾਮਯਾਬ ਸ਼ਹੀਦ ਹੋਣ ਵਾਲੇ ਵੀ ਕਾਮਯਾਬ ਇਹ ਸੁਣੋ ਜ਼ਰਾ ਹਦੀਸੇ ਮੁਸਤਫਾ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਆਪਣੇ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਲਸ਼ਕਰ ਲੈ ਕੇ ਮੈਦਾਨ ਜਿਹਾਦ ਨੂੰ ਜਾ ਰਹੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਮਰ ਸਭ ਕੈਦੋ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਹਦੀਸ ਦੇ ਰਾਵੀ ਨੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਾ ਰਹੇ ਨੇ ਚਲਦਿਆਂ ਇੱਕ ਬੰਦਾ ਕੁੱਲੀ ਪਾ ਕੇ ਬੈਠਾ ਹੈ ਖੈਮਾ ਲਾ ਕੇ ਬੈਠਾ ਹੈ ਇਹਨੇ ਮੰਜ਼ਰ ਵੇਖਿਆ ਕਾਫਲਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਤੇ ਬਾਹਰ ਨਿਕਲ ਕੇ ਪੁੱਛਦਾ ਬਈ ਕਾਫਲੇ ਵਾਲਿਓ ਕੌਣ ਹੋ ਕਿੱਧਰ ਜਾ ਰਹੇ ਹੋ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਇਹਨੂੰ ਦਿਹਾਤੀ ਪੇਂਡੂ ਆਦਮੀ ਨੂੰ ਦੱਸਿਆ ਗਿਆ ਵੀ ਕਾਫਲੇ ਦੇ ਅੰਦਰ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਔਰ ਕਾਫਲੇ ਦੇ ਸਿਪਾ ਸਲਾਰ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਜ਼ਰਾ ਕਹਿ ਦਿਓ ਸੱਲੱਲਾਹੋ ਜ਼ਰਾ ਦਰੂਦੇ ਪਾਕ ਪੜੋ ਸੱਲੱਲਾਹੋ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ ਹਜ਼ਰਾਤ ਦੋ ਤਿੰਨ ਜੁਮਲੇ ਹਜ਼ਰਤ ਕਾਰੀ ਅਹਿਮਦ ਹਸਨ ਸਾਜ ਸਾਹਿਬ ਨੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹੇ ਚਲੋ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਪੜ੍ਹ ਦੇਣਾ ਮੇਰੀ ਤਰਫ਼ ਵੇਖਿਆ ਜੇ ਸਭ ਨਾਮ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਸਭ ਨਾਮ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਸਭ ਤੋਂ ਵੱਖਰਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ ਜ਼ਰਾ ਬਾਂ ਖੜੀ ਕਰਕੇ ਕਹੋ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਪਿਛਲੇ ਦਿਨੋਂ ਸਾਡੇ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਨੇ 300 ਮੁਲਕ ਜਮਾ ਅਕਵਾਮ ਮੁਤਹਿਦਾ ਉੱਥੇ ਕਿਹਾ ਹੈ ਕਿ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਸਾਡੇ ਦਿਲ ਅੰਦਰ ਵੱਸਦੇ ਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸਾਡੇ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਨੇ ਕਿਹਾ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਸਾਡੇ ਦਿਲਾਂ ਅੰਦਰ ਵੱਸਦੇ ਅਤੇ ਤੁਹਾਡੇ ਵੀ ਦਿਲਾਂ ਅੰਦਰ ਵੱਸਦੇ ਨੇ ਨਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਰਾ ਬਾਂ ਖੜੀ ਕਰਕੇ ਕਹਿ ਦਿਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸਭ ਨਾਮ ਉੱਥੇ 300 ਮੁਲਕ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਾਤ ਅਕਸਰੀਅਤ ਗੈਰ ਇਸਲਾਮੀ ਲੋਕ ਵੀ ਨੇ ਉੱਥੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਨਾਮ ਦੀਆਂ ਧੁੰਮਾਂ ਪਈਆਂ ਨੇ ਤੁਸੀਂ ਮੌਜ਼ਾ ਤੱਲੀ ਅੰਦਰ ਢਿੱਲੇ ਬੈਠੇ ਹੋ ਜ਼ਰਾ ਪਿਛਲੀ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਦੋਨੋਂ ਬਾਜ਼ੂ ਖੜੇ ਕਰਕੇ ਇੱਕ ਵਾਰੀ ਦਰੂਦ ਪਾਕ ਪੜ੍ਹੋ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਹਜ਼ਰਾਤ ਮੇਰੀ ਤਰਫ਼ ਵੇਖਿਆ ਜੇ ਸਭ ਨਾਮ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਸਭ ਨਾਮ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਸਭ ਤੋਂ ਵੱਖਰਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਸਭ ਨਾਮ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਸਭ ਤੋਂ ਵੱਖਰਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ ਅੱਲਾਹ ਦੇ ਬਾਦ ਜ਼ਮਾਨੇ ਵਿੱਚ ਅੱਲਾ ਦੇ ਬਾਦ ਜ਼ਮਾਨੇ ਵਿੱਚ ਹੈ ਚਰਚਾ ਆਮ ਮੁਹੰਮਦ ਦਾ ਸ਼ਾਨੇ ਮੁਸਤਫਾ ਮਕਾਮੇ ਮੁਸਤਫਾ
ماشاءاللہ تسان جاگ پے ہو ہن میں جے تقریر شروع کرنی ہے شیراں دے بعد میں انشاءاللہ تقریر شروع کراں گا تے بہو کے ساری رات انشاءاللہ تسان سب نام پیارے لگدے نے سب تو وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم جملہ بڑا کمال زر مال دی اس نو لوڑ نہیں کسے شے دی اوتھے تھوڑ نہیں زر مال دی اس نو لوڑ نہیں کسے شے دی اوتھے تھوڑ نہیں زر مال شائیں بھول بیندا زر مال تے شائیں بھول بیندا جو بنتا غلام محمد دا جو بنتا غلام محمد دا سب نام پیارے لگ دینے سب تو وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم حضرت علی رضی ماشاءاللہ ماشاءاللہ کیا بات ہے حضرات ادھر میری طرف ویکھیا جے حضرت بلال رضی اللہ تے میرا بھرا ہے اے محبت او کر رہے کہ تسا ماشاءاللہ پیار نال ساری رات ہی بیان کرنا اگے مینو کنج کہہ رہے سن دو تین گھنٹے تساں بیان کرنا ہے اے انشاءاللہ اوندے نے کوئی جاندا جائے بیلی تواڈے یار سجن انشاءاللہ بہن گے تے میرے پیر صاحب انشاءاللہ بیٹھے نے حضرت علامہ پیر محمود الحسن ساقی صاحب حافظ اللہ تعالی او بھی بیٹھے نے تے انہاں دے بیلی نال آئے نے او بھی بیٹھے نے حضرات میری طرف ویکھیا جے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو ڈانگا پے رہیاں ماراں پے رہیاں حضرت بلال دیاں لتاں نو رسے پا کے کسیٹیا جا رہے آئے بلال دیاں لتاں تے سوٹے مارے جا رہے ڈانگا ماریاں جا رہیاں حضرت بلال ڈانگا کھا کے اعلان کری جاندے نے ہر ظلم گوار ہے جگ دا محبوب دا در نہیں چھڈ سکدا ذرا بانگ کھڑی کر کے او جڑے میرے پچھلے پرا او بھی بانگ کھڑی کر کے کہو سبحان اللہ ہر ظلم گوار ہے جگ دا ہر ظلم گوار ہے جگ دا محبوب دا در نہیں چھڈ سکدا تن جھلس گیا لیکن لاوے تن جھلس گیا لیکن لاوے نارا سرم محمد دا نارا سرم محمد دا سب نام پیارے لگ دینے سب تو وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا اگلا جملہ بڑا کمال ادھر میری طرف ایک محبت نہ جملہ انشاءاللہ اے جملے اندر بڑا کرنٹ جے اے تانوں شاٹ پین لگی اے او شاٹ نہیں او کرنٹ نہیں جدنا بندہ فوت ہو جاندا ہے او کرنٹ دی میں گل نہیں کر رہا تانوں جگان والا کرنٹ حضرات میری طرف ویکھیا جے نبی پاک دے کول جڑا بندہ آ جاندا ہے سنگ دل وی کول جے آ جاندے پتھر دل وی کول جے آ جاندے سنگ دل وی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے بندے مکھ تک لیندے دل دے بندے مشرک وی راتیں لک لک کے کافر وی راتیں لک لک کے دشمن وی راتیں لک لک کے آ سنن قرآن محمد دا مشرق وی راتی لک لک کے کافر وی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے سب تو وکھرا نام محمد دا
صلی اللہ علیہ وسلم، امام کائنات جا رہے نے، صحابہ کرام دی جماعت نالے، اس پینڈو عرابی بندے نے کوئی چند سوال کیتے، اپنا اونٹ پکڑیا تے نبی پاک دے یاراں دے اندر شامل ہو جاندا ہے، اپنے اونٹ نو جلدی جلدی توڑدا توڑدا نبی پاک دی سواری دے کول کری جاندا ہے، میرے پاک پیغمبر ویندے نے صحابہ کرام اندے اونٹ نو پیچھا ہٹا رہے کیوں، اے نواں جہا بندہ ہے کتے نبی پاک نو کوئی نقصان نہ پہنچاوے، صحابہ کرام اندے اونٹ نو ڈک دے پے نے، خدا دی قسم لوکو میرے تیرے مرشد پاک نے فرمایا او صحابیو اینو نہ روکو، اینو میرے قریب آن دیو، اے تے مینو جنت دے شہزادیاں وچوں ایک جنت دا شہزادہ نظر آ رہا ہے، اے مینو جنتی شہزادہ نظر آ رہا ہے، اے حضرات اپنی سواری نو نبی پاک دے کول کر دے، چند سوال کیتے، صحابہ دے نال مل کے میدان جہاد اندر چلا گیا، حضرت عبداللہ بن عمر بیان کر دے نے رضی اللہ تعالیٰ نو کہ لڑدا لڑدا شہید ہو گیا، میاں میں عرض کیتی قرآن اندے فَيُقْتَلْ اَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُعْتِيهِ اَجْرًا عظیما، حضرات لڑدا لڑدا بندہ شہید ہو جائے گا یا غازی بنے گا، دونوں صورتوں دے اندر کامیابی ہے، یہ لڑدا لڑدا شہید ہو گیا، سنو ذرا گل دھیان نال، میرے پاک پیغمبر دی لاش دے کول بیٹھے نے، نبی پاک مسکرائی جاندے ہسی جاندے نے، مسکراندیاں مسکراندیاں امام کائنات نے اپنا چہرہ ادھر پھیر لیا، پھر نبی پاک نے چہرہ ادھر پھیر لیا، صحابہ آندے نے سونیوں کی گل ہے تساں مسکرائی جاندے ہو، اے محبوبہ گل کی ہے، نبی پاک فرماندے نے ساتھیو اللہ پاک کولوں اے جڑا بندہ لڑدا لڑدا شہید ہویا ہے اینے مقام حاصل کیتا ہے، اللہ پاک نے ان دی زندگی دے گناہ معاف کر دتے نے، اللہ پاک نے اینوں جنتا عطا کر دتیاں نے، میں ان دا مقام ان دی عظمت ویکھ کے حسن لگ پیا، مسکران لگ پیا وا، صحابہ دے نے سونےو پھر تسی شرما کے چہرہ کیوں پھیریا، میرے آقا فرماندے نے صحابیو ایک جنت وچوں حور جڑی ان دی بیوی ہے اللہ پاک لو اجازت لے کے دنیا تے آئی ہے، ان دے آ کے سرانے بہ گئی، جدوں حور ان دی بیوی آ کے سرانے بہ گئی، امام کائنات فرماندے نے میں شرم نال اپنا چہرہ ادھر پھیر لیا، میں حیا نال چہرہ ادھر پھیر لیا، لوکو یہ کون لوگ نے، ان اللہ ہسترا من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنہ، ان اللہ پاک نہ تجارتاں کیتیاں، ان اللہ پاک نہ سودے کیتے نے، جانا وی رب دے راہ دے اندر، مال وی رب دے راہ دے اندر، اے میری طرف ویکھیا جے شہدائے اسلام دی لسٹ بڑی لمبی چوڑی ہے، میں تانوں میدان احد دی ایک جھلک پیش کراں، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان احد اندر نے، لوکو گل دھیان نہ سنیاں جے، نبی پاک میدان احد اندر اچانک ایک درے تو حملہ ہویا، میرے پاک پیغمبر دے یاراں دے صحابہ دے پیر اکھڑ گئے، حضرات اچانک حملے اندر 70 نبی پاک دے جان نثار شہید ہوئے، 7 انصاری صحابی، 2 قریشی نوجوان، انہاں نبی پاک دے دائیں بائیں حفاظتی بند بنا آیا ہے، میرے آقا دی حفاظت کر رہے نے، نبی پاک پیشانو ہٹے ٹھڈا لگا، پیشانو ہٹ دے پے نے، نبی پاک نو ٹھڈا لگا، ایک ٹوئے اندر نبی پاک گر جاندے نے، کافر بے ایمان ایک دن پہلا میدان احد اندر ٹوئے تے گڑے کھودے نے، نبی پاک ٹوئے اندر گر گئے، ایک کافر بے ایمان نے پتھر چکیا، نبی پاک دی طرف سٹیا، پتھر آ کے ہونٹاں تے لگدا ہے، دندان شہید ہونٹاں
ਲੱਤਾਂ ਚੋਂ ਖੂਨ ਵਗਣ ਲੱਗ ਪਿਆ। ਹਜ਼ਰਤ ਇੱਕ ਬੰਦਾ ਘੋੜੇ ਤੇ ਬੈਠਾ ਹੈ, ਪੈ ਤਰ ਪੈ ਇਹਨੇ ਕਰੀਬ ਆ ਕੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕੰਧਾਂ ਨੂੰ ਵਰਤੇ, ਕਈ ਤਲਵਾਰਾਂ ਦੇ ਵਾਰ ਕੀਤੇ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਡਬਲ ਜ਼ੀਰਾ ਜੰਗ ਦਾ ਲਿਬਾਸ ਡਬਲ ਪਾਇਆ, ਜ਼ਖਮ ਤੇ ਨਹੀਂ ਉਹ ਆਏ, ਲੇਕਿਨ ਜਿਹੜੀਆਂ ਸੱਟਾਂ ਲੱਗੀਆਂ ਨੇ ਉਹਦੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਜੰਗ ਦੇ ਬਾਅਦ ਵੀ ਕਈ ਦਿਨ ਮੇਰੇ ਆਕਾ ਮਹਿਸੂਸ ਕਰਦੇ ਗਏ। ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਦਿਫਾ ਕਰਦੇ ਆ, ਦੁਸ਼ਮਣਾਂ ਨੂੰ ਪਿਛਾਂ ਹਟਾ ਰਹੇ ਨੇ, ਆਕਾ ਦਾ ਮੱਥਾ ਜ਼ਖਮੀ ਹੈ, ਹੋਂਟ ਜ਼ਖਮੀ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਹਿਫਾਜ਼ਤੀ ਬੰਦ ਬਣਾਇਆ, ਲੜਦੇ ਪਏ ਨੇ। ਇੱਕ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਸਹਾਬੀ ਜਿਹਦਾ ਨਾਮ ਜ਼ਿਆਦ ਬਿਨ ਸਕਨ, ਲੜਦਾ ਲੜਦਾ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਤਰਫ ਤੀਰ ਆਉਂਦਾ, ਆਪਣੀ ਛਾਤੀ ਤੇ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਦਾ, ਨੇਜ਼ੇ ਆਉਂਦੇ ਨੇ ਛਾਤੀ ਤੇ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਦਾ। ਹਜ਼ਰਤ ਇੱਕ ਰਵਾਇਤ ਅੰਦਰ ਆਉਂਦਾ 92, ਇੱਕ ਰਵਾਇਤ ਅੰਦਰ ਆਉਂਦਾ 98, ਤੀਰ ਤਲਵਾਰਾਂ ਦੇ ਵਾਰ ਲੱਗੇ ਨੇ। ਜ਼ਿਆਦ ਇਬਨ ਸਕਨ ਬੇਹੋਸ਼ ਹੋ ਕੇ ਲੜਖੜਾ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਡਿੱਗ ਪਏ। ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਮੰਜ਼ਰ ਵੇਖਿਆ, ਹਜ਼ੂਰ ਦੇ ਕਰੀਬ ਗਏ, ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਪਰਵਾਨਿਆ ਕੋਈ ਤੇਰੇ ਦਿਲ ਦੀ ਤਮੰਨਾ, ਇਹਨੇ ਜਿਸਮ ਦੀ ਤਾਕਤ ਨੂੰ ਜਮ੍ਹਾਂ ਕੀਤਾ, ਥੋੜਾ ਕੁ ਅੱਗੇ ਰਿੜਦਾ ਚਿਹਰਾ ਚੁੱਕਦਾ, ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਦੀਆਂ ਕਦਮਾਂ ਤੇ ਰੱਖ ਦਿੰਦਾ ਏ। ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਦਾ ਯਾਰ ਜ਼ਿਆਦ ਇਬਨ ਸਕਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਆਪਣਾ ਚਿਹਰਾ ਚੁੱਕਿਆ, ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕਦਮਾਂ ਦਾ ਰੱਖਿਆ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਾਥੀਆਂ, ਕੋਈ ਤੇਰੇ ਦਿਲ ਦੀ ਤਮੰਨਾ, ਕੋਈ ਤੇਰੇ ਦਿਲ ਦੀ ਹਸਰਤ, ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਵਗ ਪਏ, ਬਚੀ ਖੁਚੀ ਤਾਕਤ ਨੂੰ ਜਮ੍ਹਾਂ ਕੀਤਾ, ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਤੇ ਲੈ ਕੇ ਆਏ। ਹਜ਼ਰਤ ਬੋਲ ਕੇ ਆਂਦੇ ਕੀਨੇ ਗੁਲਸਤਾਂ ਮੈਂ ਜਾ ਕੇ ਮੈਨੇ ਹਰ ਗੁਲ ਕੋ ਦੇਖਾ, ਨਾ ਤੇਰੀ ਸੀ ਰੰਗਤ ਨਾ ਤੇਰੀ ਸੀ ਬੂ ਹੈ, ਗੁਲਸਤਾਂ ਮੈਂ ਜਾ ਕੇ ਮੈਨੇ ਹਰ ਗੁਲ ਕੋ ਦੇਖਾ, ਨਾ ਤੇਰੀ ਸੀ ਰੰਗਤ ਨਾ ਤੇਰੀ ਸੀ ਬੂ ਹੈ, ਨਿਕਲ ਜਾਏ ਜਾਂ ਤੇਰੇ ਕਦਮੋ ਕੇ ਨੀਚੇ, ਯਹੀ ਦਿਲ ਕੀ ਹਸਰਤ ਯਹੀ ਆਰਜ਼ੂ ਹੈ। ਸਾਵਾਂ ਵਾਲੀ ਡੋਰ ਟੁੱਟ ਜਾਂਦੀ ਹੈ, ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਚੱਚਾ ਅਮੀਰ ਹਮਦਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ, ਇੱਕ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਸਹਾਬੀ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਮ ਮੁਸ਼ਅਬ ਬਿਨ ਉਮੈਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ, ਇਹ ਲੜਦੇ ਲੜਦੇ ਸ਼ਹੀਦ ਹੋਏ। ਰਵਾਇਤ ਅੰਦਰ ਆਉਂਦਾ ਹੈ ਮੁਸ਼ਅਬ ਦਾ ਚਿਹਰਾ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਨਾਲ ਮਿਲਦਾ ਜੁਲਦਾ ਹੈ, ਇੱਕ ਕਾਫਰ ਬੇਈਮਾਨ ਆਉਂਦਾ ਹੈ, ਉਹ ਲੋਗੋ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਮੁਆਜ਼ੱਲਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਨੇ। ਇਹ ਖਬਰਾਂ ਫੈਲ ਗਈਆਂ, ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ ਵੀ ਇਹ ਕੀ ਬਣ ਗਿਆ। ਕਈਆਂ ਨੇ ਤਲਵਾਰਾਂ ਗਲੇ ਅੰਦਰ ਲਟਕਾਈਆਂ, ਵਾਪਸੀ ਤੁਰ ਪਏ। ਜਦੋਂ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਹੀ ਨਹੀਂ ਰਹੇ, ਲੜ ਕੇ ਕੀ ਕਰਨਾ। ਇੱਕ ਬੁਰੜੀ ਜੀ ਅੰਮਾ ਮਦੀਨੇ ਸ਼ਹਿਰ ਅੰਦਰ, ਉਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ, ਉਹਨੇ ਡੰਡਾ ਡੰਗੋਰੀ ਫੜਿਆ, ਆਪਣੇ ਸਰ ਦੀ ਚਾਦਰ ਨੂੰ ਲੱਕ ਨਾਲ ਬੰਨਿਆ, ਡੰਡਾ ਫੜਿਆ, ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਬਦਲਾ ਲੈਣ ਲਈ ਮਦੀਨੇ ਆਈਏ। ਹਾਏ ਮੇਰੇ ਅੱਲਾ, ਇਸ ਅੰਮਾ ਦੀ ਮੁਹੱਬਤ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ। ਇੱਕ ਸਹਾਬੀ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਹੋਈ, ਅੰਮਾ ਆਂਦੀ ਏ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਯਾਰਾ, ਦੱਸ ਮੈਨੂੰ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੀ ਹਾਲ ਏ। ਇਹ ਬੋਲ ਕੇ ਆਂਦਾ ਅੰਮਾ, ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਦਾ ਤੇ ਨਹੀਂ ਉਹ ਪਤਾ, ਤੇਰੇ ਬੇਟੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਨੇ, ਤੇਰਾ ਭਰਾ ਸ਼ਹੀਦ, ਤੇਰੇ ਬੇਟੇ ਸ਼ਹੀਦ। ਇਹ ਬੀਬੀ ਅੱਖਾਂ ਗਿੱਲੀਆਂ ਕਰਕੇ ਕਹੀ ਜਾਂਦੀ ਏ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇੰਨਾ ਲਿਲਾਹ ਵਾ ਇੰਨਾ ਇਲਈਹਿ ਰਾਜਿਊਨ। ਆਂਦੀ ਰੱਬ ਦਿੱਤੇ ਰੱਬ ਨੇ ਲਿਲੇ, ਹਜ਼ਰਤ ਯਜ਼ਦਾਨੀ ਸ਼ਹੀਦ, ਕਾਮੋ ਕੀ ਦਾ ਬੱਬਰ ਸ਼ਹਿਰ, ਅਲਾਮਾ ਹਬੀਬੁਰ ਰਹਿਮਾਨ ਯਜ਼ਦਾਨੀ, ਜਿੱਥੇ ਲੇਟੇ ਅੱਲਾ ਪਾ ਕਰੋੜਾ ਰਹਿਮਤਾਂ ਨਾਜ਼ਿਲ ਕਰੇ। ਉੱਚੀ ਆਮੀਨ ਕੋ ਕਹਿ ਦਿਓ, ਆਮੀਨ ਕਹਿ ਦਿਓ। ਯਜ਼ਦਾਨੀ ਸ਼ਹੀਦ ਰਹਿਮਤੁੱਲਾ ਲੈ ਇੱਥੇ ਬੜੀ ਪਿਆਰੀ ਗੱਲ ਕਿਹਾ ਕਰਦੇ, ਖਬਰ ਸ਼ਹਾਦਤ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਸੁਣਿਆ ਜਿਸ ਦਮ ਮਾਈ, ਖਬਰ ਸ਼ਹਾਦਤ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਸੁਣਿਆ ਜਿਸ ਦਮ ਮਾਈ,
لگ بن پٹکا ہاتھ ڈنگوری بدلا لینو آئی کسے کیا مائی بچڑے تیرے اونا شہادت پائی کہن لگی الحمدللہ ہویا ہے فضل الہی تے اما جی کی کہندیاں نے اللہ دتے میں چا پالے اللہ دتے میں چا پالے اج کم نبی دے آئے لوگو اس مار کے اندر 70 نبی پاک دے جان شار شہید ہوئے تے بی بی روندی روندی اگے میدان اندر پہنچی ہے میرے آقا دے چہرے تے نظراں پیاں تے دوروں کھلو کے اعلان کر دیے کلو مصیبتن بعد کا جلالو اے محبوبہ پہلے پریشان سن تہاڈا چہرہ ویکھے ہیں رب نے ساریاں پریشانیاں مکا دتیاں اس موقع تے قرآن دا مقام نازل ہویا وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله حضرات جنگ دے بعد لاشاں دا معائنہ کیتا گیا میرے پاک پیغمبر نو ایک یار آندا سنیو تہاڈا چچا امیر حمزہ شہید ہو گیا ہے میرے آقا فرماندے نے کون او بندہ جڑا مینوں میرے چاچے دی شہادت والی جگہ تے لے کے چلے صحابہ تر پے ایک ساتھی آندا محبوبہ مینوں پتہ ہے جدوں اس مقام تے پہنچے ایک لاش بگڑی ہوئی ہے حضرات جیندے لاش دا موسا کیتا گیا ٹوٹے کیتے گئے نے نبی پاک دی نظر پئی اے صحابی آندا سنیو اے لاش تواڈے چچا امیر حمزہ دی تے میرے آقا تے غم اتنا اے غم دی تاب نہیں لا سکے حضور غم دی وجہ نال چھم چھم اکھاں چوں آنسو جاری نے ترپ ترپ موتیاں دی طرح آنسو زمین تے ڈگدے پئے میرے آقا زمین تے بہ گئے حضرات لاش دا موسلا کر کے بگاڑیا گیا ہے میرے مرشد ویندے نے چچا دے دند توڑے گئے نے امیر حمزہ دے ہونٹ کٹ دتے گئے نے نک کٹ دتا گیا ہے زبان کٹ دتی گئی ہے نیزے دیاں انیاں مار کے امیر حمزہ دیاں اکھاں کٹ لیاں گئیاں نے کان کٹ دتے گئے نے سر دی کھوپڑی علیحدہ کر دتی گئی ہے سینہ چیر کے کلیجہ کڈ لیا ہے ہتھاں پیراں دیاں انگلاں کٹ دتیاں گئیاں نے میرے آقا اکھاں جو آنسو بہارے نے فرمایا ظالمہ ویریاں نے میرے باپ جیسے چچا نو شہید کرن دے بعد لاش نو بگاڑ دتا ہے ایک ساتھی آندا ہے سونےو حوصلہ کرو حضور فرماندے نے پروانےو کیا جان دیو اس میرے چاچے امیر حمزہ نال میرے کنے رشتے نے ساتھی آندے نے سونےو تساں ہی بہتر جان دیو اساں تے نہیں جان دے یا رابی بہتر جان دے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم رو کے فرماندے نے او ساتھیو اے امیر حمزہ ایک تے میرا سکا چاچا لگدا سی دوجے نمبر تے جس دائی دا میں دودھ پیتا اسے دا دودھ میرے چاچے نے میرا رضائی برا وی لگدا سی تیجے نمبر تے بچپن دا لنگوٹیا یار وی سی چوتھے نمبر تے میرے آقا فرماندے نے میرا صحابی سی پنجویں نمبر تے ساتھیو اجے میں پیدا نہیں ہویا تے میرا باپ عبداللہ پہلے ہی فوت ہو گیا میں اپنے ابو عبداللہ دا چہرہ نہیں ہوں ویکھیا نبی پاک فرماندے نے مینوں جدو ابو دی یاد آؤندی جدو مینوں اپنے باپ عبداللہ دی یاد آؤندی میں اپنے چچا امیر حمزہ نو ویکھ کے
کلیجے ٹھنڈ پا لیندا، اے میرا چاچا میرے باپ دی منند سی، میرے ابو جیسا سی، ظالماں نے میرے چچا نو شہید کر کے لاش دا موسلا کر دیتا ہے۔ موزا تلی والیو سمجھو، اے میرے پاک پیغمبر دی تعلیمات ہے۔ چاچے باپ دی منند ہوندے نے، چاچیاں دا ادب انجے جویں ابو دا ادب کیتا جاندا ہے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اج چچا دی شہادت رو کے فرما رہے نے، اے میرے باپ جیسا چچا، اے میرے ابو جیسا چچا، جدوں باپ دی یاد آؤندی، باپ دیاں محبتاں مینوں ستاندیاں، تے میں اپنے چچا نو ویکھ کے کلیجے ٹھنڈ پا لیندا۔ جنہاں دے زندہ نے میں دعا کرنا ماپیاں دی خدمت کرن دی رب توفیق دے وے، تے جنہاں دے ابو امی تر گئیاں اللہ کرے ماپیاں دیاں قبراں نو رب جنت دے باغ بنائے۔ حضرات میری طرف ویکھیا جے، ایہی جنگ احد دے اک لاش ہور پئی ہوئی اے، ایندا نام عبداللہ اے رضی اللہ تعالی عنہ، اے عبداللہ دا جوان بیٹا اے، ایندا نام جابر اے، جابر وی صحابی اے، عبداللہ وی صحابی اے۔ عبداللہ دی کٹی پھٹی لاش پئی اے، میں گل مکان لگاواں، بیٹا نوجوان عبداللہ جابر دا بیٹ عبداللہ دا بیٹا جابر رضی اللہ تعالیٰ نو، پتر وی صحابی، ابو وی صحابی، پتر جابر اپنے ابو دی لاش ویندیں، سر تو چہرے تو کپڑا ہٹاندیں، چہرہ ویکھ کے پیچھا ہٹ کے بہ کے رون لگ جاندیں، پھر چہرہ ویندیں، اٹھ کے اوندے چہرہ ویکھ کے روندے تے پیچھا بہ جاندیں۔ اے منظر ویکھ کے جابر دی پھوپھی وی زارو قطار رون لگ جاندی، والا پینا کل ویران دے صدمے کتوں برداشت ہوندے نے، کتے امیر حمزہ دی بہن رو رہی ہے، کتے عبداللہ دی بہن جابر دی پھوپھی رو رہی ہے۔ شالا ویر نہ وچھڑن نہ پینا دے، تے پینا نہ ہون مانیاں، جنا پینا دے ویر کوئی نہیں، اونا دنیا تے کی لینا۔ میرے آقا نے منظر گیا، آقا فرماندے نے، اوئے جابر، جابر پیاریا حوصلہ کر، حوصلہ کر۔ نبی پاک فرماندے نے، میں اکھاں نال وینا پیاواں، آسمان تو نوری ملائکہ دی جماعت آئیے، انہاں تیرے ابو دی لاش تے اپنے پراں دا سایہ کیتا ہویا ہے۔ جابر روئی جاندا ہے، جابر آندا سونےو، ایک وجہ پروں میں رونا پیا وا، ادھر نو بہناں نے جابر کلا، نو بہناں دا کلا جابر ویرے۔ جابر آندا سونےو، اے میریاں نکیاں نکیاں معصوم بہناں نے، کچھ جوانی اندر اجے قدم رکھ رہیاں نے، کچھ چھوٹیاں نے، میں نو بہناں دا کلا پراواں، تے میریاں بہناں اے ابو جی نو ویکھ کے دکھ کر کے روندیاں پیاں نے، تے بہناں دا دکھ ویر کولو برداشت نہیں ہو رہا۔ حضرات جان دیو نا، گھر دا نظام چنگا چلدا پیا ہوئے، اچانک سردا سائیں فوت ہو جائے، خدا دی قسم میں بچے یتیم بن کے رول جاندے نے، اے بچے ہوٹلاں تے بھانڈے مانجدے اکھاں نال ویکھے نے۔ گھر دا نظام چلانا ہے، یتیم لاری اڈے جتیاں پالش کردے نظر ہوندے نے، خدا دی قسم اچانک خبر آ جائے کہ فلاں دنیا تو چلا گئے، نکے نکے بچے چھوڑ گئے۔ حضرات پچھلے دنوں ایک نوجوان 32-33 سال دی عمر، ریڑی ٹکے تے لکڑا بالن لدے ہیں، لے کے شہر نو جا رہے ہیں، تے صبح فجر تو پہلاں دا ٹائم ہے، 3-4 بجے دا ٹائم، گڈی نے ٹکر ماری، نوجوان پڑکیا روڈ تے ڈگیا، گاڑی دا ٹائر جوان دے پیڑ دے اوپروں گزر گیا، لات جدوں ڈگیا، لات 3 جگہ تو ٹوٹ گئی، بازو ٹوٹ گئے، پسلیاں ٹوٹ گئیاں، اے گڈی والے لاوارساں دی طرح جوان نو سٹ کے دوڑ گئے۔ کچھ دیر گزری، زخمی خون لت پت تڑپدا پہ آئے، کچھ دیر گزری، او لکڑاں دا مالک پچھوں موٹر سائیکل تے آ رہے ہیں، اونے منظر ویکھیا، توائیاں نکل گئیاں، تائیں نکل گئیاں، زخمی نو چکیا، زخمی رو کے آندا، چودھری صاحب
اللہ دا واسطہ ہی میرے وڈے تین پرا میرے تو وڈے نے میرے تین پائیاں نو فون کر دے میرے ماں جمیاں نو بلا دے فون کیتے گئے ویر ویران دیاں باواں ویر ویران دے دردی موٹر سائیکل دوڑائے اینا پراواں زخمی نو چکے ہیں لے کے ایمرجنسی گئے تے زخمی رو کے آمدہ ویرو ٹیل لا لو کوشش کر لو بچایا جاندا جے بچا لو او ماں جمیو ویرو انج لگدا اے جویں ہن میں نہیں بچنا مینوں میری زندگی بے وفائیاں کر دی نظر آ رہی ہے میں جا رہا ہوں تسی کوشش کر لو ٹل لا لو حضرات میری طرف ویکھیا جے تے اینے جڑی آخری گل کیتی اس گل نے مینوں کھا لیا اس گل نے مینوں روا دتا ہے ماں جمے ویر کول بیٹھے نے زخمی رو کے اندا ماں جمیوں ویرو دل دیاں حسرتاں دل وچ رہ گئیاں دل دیاں آساں دل وچ رہ گئیاں او میرے او ویرو میرے او بھائیو بڑیاں امیداں سن میں دنیا تو جا رہا ہاں میں دنیا تو جا رہا ہاں میرے چار نکے نکے بچے نے مینوں ڈر آ رہا ہے میرے بعد یتیماں دا کی بنے گا او میرے ماں جمیوں ویرو سب تو چھوٹا بچہ تے ماں دا دودھ پین والا ہے اے میرے او بھائیو میں تے جا رہا ہاں میرے نال اک وعدہ کرو میرے بعد میرے یتیماں دا خیال کرو گے میرے یتیماں دی پرورش کرو گے میریاں یتیم بیٹیاں نو ابو والا پیار دیو گے میرے بچیاں نو ابو والا پیار دیو گے خدا دی قسم موزا تلی والے ہو ساری دنیا رج کے پیار کر لے ابو دی کمی کوئی بھی پوری نہیں کر سکدا تے جدوں اے خبراں جدوں کرے پہنچیاں ہون گیاں معصوم بچیاں نو دسیا گیا ہوئے گا کہ تہاڈا ابو روڈ ایکسیڈنٹ اندر فوت ہو گیا ہے مینوں بول کے دسو معصوم بیٹیاں دے دل تے کیا گزرتی ہوئی حضرات جنہاں دے زندہ نے بیمار نے اللہ پاک ماپیاں نو تندرستی دے وے آمین کو تے جنہاں دے تر گئے اللہ پاک آخرت دیاں منزل آسان کرے او باپ زندہ ہووے فکر ہندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو اے باپ زندہ ہووے فکر ہندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو اینا باغ دیاں بوٹیاں نو کدی وی نہ سکاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاوی رب باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاوی ربا تیاں پوت روندے جدوں ابو ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل کبرام دینے تے حوصلے یتیماں دے تو آپیں بدھاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا بچے جدوں ابو نال لاڑ لڑاؤں دینے یتیم نمانے ہوکے لے لے رون دینے اینا بگ دیاں آنسوانو تو آپیں سکاویں ربا باپ دا وچھوڑا دوں کسے نو نہ پاوی ربا حضرت جابر ابو دی جدائی اندر رو رے نو پیڑا دا کلا ویرے کتے پیڑا روندیاں پیاں نے او میاں تانوں پتہ ہے بیٹیاں نو ابو تے بڑا مان ہوندا
بیٹیاں نو تے ابو نال پیار بڑا ہوندا ہے۔ اے پچھلے دنوں شاہ کوٹ دا واقعہ ہے، ادھی رات دا ویلا ایک لال داڑی والا بابا لاری اڈے رلدا پھردا ہے۔ میرے پنجاب پولیس دے نوجوان حضرات میری طرف ویکھیا جے، انہاں پوچھیا بابا جی ادھی رات نو کدھر پھردے ہو؟ آندا پترو 10-11 کلومیٹر دور ایک پنڈ ہے جتھے میرا بیٹا رہندا ہے، میں لیٹ ہو گیا، چوک اعظم لئیے تو آیا، گڈی لیٹ ہو گئی ہے تے ادھی رات دا ویلا ہے، میرے کول موبائل بھی کوئی نہیں، آخری گڈی بھی چلی گئی ہے۔ سنو لوکو تیان نال، میں بیٹیاں دی محبت دی ایک مثال پیش کرنا چاہنا۔ پولیس والے اپنے موبائل تو بابا جی کو نمبر لے کے پتر نہ گل کرائی تے بابا جی رون لگ پے، اے سمجھ گئے لگدا کوئی وجہ ہے۔ بابا جی رو کے آندے نے، میرے پتر نے مینوں کہ ادھی رات نو بوتھا چک کے کدھر تریا پھردا ہے، کدھر تریا پھردا ہے؟ سیانے آندے نے پوت کپوت ہو جاندے نے، ماپے کماپے کدی نہیں ہوندے۔ پتر آندا بوتھا چک کے تر پے ہیں، صبح آ جانا سی، میں کیویں بے رام ہواں؟ ادھی رات نو جنگل بیا بان ویران رستے میں لین نہیں آ سکدا، ایتھے مر کھپ جا کتے، دن چڑھے سویرے آ جائیں۔ تے بابا آندا ہے پتر نے بدتمیزی کیتی ہے تے مینوں اس گل نے روا دتا ہے۔ پولیس والے آندے نے بابا جے کمیں تے توڑ چھڈ آنے آ۔ بابا آندا ہن میں کی لین جانا ہے، میرا دل نہیں کردا ایندے کول جان نو۔ انہاں پوچھیا کوئی اور تیرا رشتہ دار؟ بابا جی رو کے کہن لگے، ایتھوں 11 کلومیٹر ایک پنڈ جیندا نام اسلام نگر ہے، اوتھے ایک میری بیٹی وی رہندی ہے۔ انہاں کہیا بابا جی کوئی بیٹی دا دماد دا نمبر ہے تے دے۔ بیٹی دا نمبر ملایا گیا، لوکو گل سنیا جے، تے بیٹی نو جدو دسیا گیا اپنے ابو نال گل کر، باپ آندا نہیں بیٹی اے دھیے میں تیرا بابا فلاں لاری اڈے انتظار اندر لیٹ ہو گیا واں، گڈی لیٹ ہو گئی ہے تے میں تیرا ابو ادھی رات لے رلدا پھرنا۔ خدا دی قسم لوکو، بیٹی دیاں تائیں نکل گئیاں، ابو میں صدقے، میں واری، میں قربان، بابا اللہ کرے رب تہاڈی حفاظت فرمائے، وے ابو اللہ کرے میری زندگی بھی تہانوں لگ جائے۔ بیٹی آندی ابو ایتھے ہی رکو، ہنے لین آ رہے ہیں۔ پولیس والے نا گل ہوئی، وہ آندے نے اساں پہنچا دینے ہاں۔ حضرات ادھر فون بند ہویا ہے، اینا گڈی توری، 5 منٹ بعد دوبارہ فون آیا تے اے بیٹی آندی ہے پولیس والے، او بھراو رب دا واسطہ بابا جی نو کتے نہ جان دیا جے، ایتھے ہی روک لو، میرا خامد لین واسطے آ رہے ہیں۔ لکھن والے نے تے درد کمال بھریا ہے، آندے ادھی رات نو اس بیٹی نے اپنے خاون دا ترلا کیتا، منتاں کیتیاں، وے میرے اثر دے اسائیاں، اللہ نے قدرتی میرے ابو نو لے اوندائی تے اڈیاں تے رلدا پھردا ہے، جا میرے ابو نو لے آ۔ زمین تے بابا راضی، آسمان تے رب راضی، حضرات دماد دا فون آیا ہے، میں لین واسطے آ رہے ہیں۔ جب تک بابا گھرے نہیں پہنچے ہیں، بیٹی نے آرام سکون نہیں کیتا، ادھی رات نو ابو لئی کھانے تیار کر رہی ہے۔ او میاں جنا پتراں نو زمیناں دیندے ہو، وراثتاں دیندے ہو، اے حالات ویکھ لو، جس بیٹی نو اج وراثت تو مرحوم کیتا جا رہا ہے، جس بیٹی نو لوگ بوجھ جاندے نے، جنا تیاں نہ نفرتاں کردے نے، خدا دی قسم ابو نو شام دی پئی ہے۔ او میاں بیٹیاں نہ نفرت نہ کریا کرو، اے رحمتاں نے، اے امان نے، میں گزارش کر رہا ہاں، تیاں نو تے ماپیاں نال پیار ہی بڑا ہوندا ہے، تیاں نو ماپیاں تے مان بڑا ہوندا ہے۔ اے جملہ ذرا تیاں نہ سنیاں جے، باپ دے سر تے، باپ دے سر تے تیاں موجاں مار دیاں، باپ دے سر تے تیاں موجاں مار دیاں، ٹر جاون جد باپ تے بابیاں نہیں جان دیاں، اپنے ویر وی انہاں دے آکھے لگ دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں، باب لور گے پیار دلا سے لب دے نہیں۔
تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے پتر تیاں وچ مصیبتاں پہ جاندے لوگ پرائے کدی وی نیڑے لگدے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ابو کون ہوندا ہے پنجا ستاں نو کلا پالدا ہے بیمارے تے تد وی مکروزے تے تد وی ہارٹ پرابلم شوگر پرابلم اور دی گرم معاملات گرمی نہیں ویندا سردی نہیں ویندا بچیاں دے سکول چنگے وردیاں چنگیاں تعلیم و تربیت چنگی کیوں کل نو میرے بچے کسے دے گے ہاتھ نہ پھیلان کلا باپ منتاں کردا ہے اے نکمے پنج سات جوان ہو جاندے نے ایک ابو دی چج نال خدمت کرن جوگے نہیں اور نوجوانوں باپ کون ہے ذرا جملہ تیان نہ سنیاں جے اپنی او اولاد دی ہر گل سہ جاندے ہور وی ہویاں دل دیاں دل وچ لے جم اپنی او اولاد دی ہر گل سہ جاندے ہور وی ہویاں دل دیاں دل وچ لے جاندے کسے وی دکھ تو بچیاں کولوں بھجدے نہیں پتر پاویں ابو نال نہ بولے پتر پاویں ناراض ہے خدا دی قسم دکھ پہنچے ہیں تے ابو فورن آ کے پتر تے ڈگ پیندے اپنی او اولاد دی ہر گل سہ جاندے ہور وی ہویاں دل دیاں دل وچ لے جاندے رب ارحمہما جنہاں دے تر گئے اللہ پاک قبراں نوں جنت دے باغ بنائے پڑھو رب ارحمہما کمار ربا یا نہیں صغیرہ میں کیڑیاں گلاں چھیڑ بیٹھا حضرات میری طرف ویکھو میں گل مکھاواں حضرت جابر ابو دی لاش ویکھ کے روئی جاں لاش نو ویکھ کے روئی جاندے میرے آقا فرماندے اوئے جابر پیاریا کیوں ابو دی لاش نو ویکھ کے رونا ہے حوصلہ کر اور جابر دوجے لوکاں نال اللہ پاک پردے اندر گلاں کردے جابر تیرے ابو نال رب نے ڈائریکٹ گلاں کیتیاں نہیں او جابر تیرا ابو رب دے راہ دے اندر شہید ہو کے رب دیاں جنتاں دا مالک بن گیا ہے تے اللہ پاک فرماندے نے میرے بندے میری رضا لئی اپنی جان دے آئے ہیں میریاں نعمتاں تیرے لئی میری رضا مندی تیرے لئی میرے رب فرماندے نے میری جنت تیرے لئی دس ہور کی چاہیدا ہے نبی پاک فرماندے نے جابر پتہ ہی تیرے ابو نے کی کیا فرمایا اے اللہ تیرے راہ دے اندر لڑدا گلا کٹاندیاں جڑا مینوں مزہ آیا جنگے احد اندر یا اللہ تیرے راہ دے اندر لڑدیاں جڑا مزہ آیا ہے ایتھے مینوں مزہ نہیں آ رہا مینوں دنیا تے دوبارہ گھل دے یا اللہ میں پھر اپنی جان تیرے راہ دے اندر لٹانا چاہنا خدا دی قسم لوکو پتہ لگ دے سب تو عظیم مزہ تے لذت اپنی جان تے مال رب دے راہ دے اندر جدو بندہ دے دیندا ہے ایندے نالوں وڈی لذت تے دنیا دے اندر ہے ہی نہیں ایندے نالوں وڈی لذت کوئی نہیں جے اللہ پاک فرماندے نے میرے بندے جڑی قربانی دے آئے ہیں میں قربانی تیری قبول کر لئیے اے میرا قانون نہیں کہ میں دوبارہ بھیجاں حضرات کون لوگ نے کون لوگ نے اللہ جاندا ہے انہاں دیاں داستاناں مزید ہن میرے کول بیان نہیں کیتیاں جاندیاں گل میں مکان لگا وا اے کون لوگ نے ان اللہ ہشترا من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنہ اے او لوگ نے جانا مال رب دے راہ اندر دے کے اللہ پاک کولوں جنتاں حاصل کر لیاں
اور جس طرح میرے بھائی محترم قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالیٰ فرما رہے سن، اج کشمیر دے اندر او تاریخ اسلام دی پرانی تاریخ دوبارہ دہرائی جا رہی ہے، جان بھی رب دے راہ دے اندر، مال بھی رب دے اندر راہ دے اندر، کشمیریاں دی غالباً چوتھی پنجویں پیڑی قربانی دے رہی ہے، اللہ کرے رب ان کشمیری مظلوم مسلمانوں دی مدد فرمائے، اچھی کہہ دیو آمین۔ حضرات اللہ کشمیریاں دیاں شہادتاں قبول فرمائے، اظہار یکجہتی کر دیو انشاءاللہ، ضرورت پئی تے بارڈراں تے جانا پیا اپنی پاک فوج دے نال ہونا انشاءاللہ، ذرا بازو کھڑے کر کے اظہار یکجہتی کرو انشاءاللہ، پاک فوج دے نال ہو انشاءاللہ، تے کشمیریاں دے نال ہو ذرا دونوں بازو کھڑے کر کے کوئی انشاءاللہ۔ حضرات تو وقت دور نہیں انشاءاللہ کشمیر پاکستان بنے گا، کشمیر دے اندر اسلام دے چنڈے لہرائے جان گے انشاءاللہ، ضرورت ہے اسلام والے آپس اندر، مومن آپس اندر اتفاق کو اتحاد نہ نکل پین انشاءاللہ، اے اسلام غالب ہوئے گا، دنیا دا کفر ذلیل ہوئے گا انشاءاللہ انشاءاللہ، کیوں قرآن کہہ رہا ہوں والذی ارسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله، امیاں اسلام غالب ہون واسطے آیا ہے اور انشاءاللہ غالب ہو کے رہے گا، اچھی کو انشاءاللہ۔ خطیب ملت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے تھے، ایوت پرست کے نوجوانوں، ہماری مائیں ہمیں جنم دینے کے بعد دودھ پلاتی ہوئی، دھپکیاں دیتی ہوئی کہتی ہیں، بیٹا ظالم جابر حکمران کے سامنے، ظالم کے سامنے جھک جانے سے کٹ جانا بہتر ہوا کرتا ہے، اور کشمیری جانا دیرے نے کفر دے سامنے جھکنا گوارا کیتا، انشاءاللہ رب ضرور مدد کرے گا، کفر ذلیل ہوئے گا انشاءاللہ، اسلام غالب آئے گا۔ حضرات میری طرف دیکھو، انشاءاللہ وقت دور نہیں انڈیا دے اندر، کشمیر دے اندر پاکستان دا سبز پرچم لہرائے گا، اچھی کو انشاءاللہ انشاءاللہ۔ حضرات کشمیر پاکستان بنے گا، اور اسی اظہار یکجہتی بھی کرنے ہاں، اے جمعہ جڑا آ رہے ہیں حضرات عرب والا علاقے دے اندر، جمعے دے فوراں دے بعد، کہ جمعے دے بعد 2 بجے ہر مسجد دے سامنے کشمیریاں نال یکجہتی دا حضرات جماعتیاں دوستاں پروگرام بنایا ہے، انشاءاللہ تساں کشمیری بھائیاں دے نالو اپنی پاک فوج دے نالو ذرا بازو کھڑا کر کے کوئی انشاءاللہ، اپنی آرمی دے نالو نا انشاءاللہ، اللہ کرے رب العالمین ساڈے ملک پاکستان دی حفاظت فرمائے، آرمی دی حفاظت فرمائے، ساڈے بارڈر تے سرحداں دی حفاظت فرمائے انشاءاللہ، او وقت دور نہیں۔ خطیب ملت نے کہا تھا، یوت پرس کے نوجوانوں نکلو قرآن کے لیے، حرمت رسول کے لیے، پیغمبر کی ختم نبوت کے لیے، جب تم نکلو گے کائنات تمہارے پاؤں کی آہٹ کی منتظر ہے انشاءاللہ، وہ وقت قریب ہے اس کائنات میں رب کے قرآن کا پرچم لہرائے گا، محمد کی سچی زبان کا پرچم لہرائے گا، اونچی کہو انشاءاللہ، اس ملک میں آئے گا تو رب کا، ذرا دونوں بازو کھڑے کر کے کہو، اس ملک میں آئے گا تو رب کا، ذرا میرے ساتھ اٹھ کے کھڑے ہو کے کہو، اس ملک میں آئے گا تو رب کا، اس کائنات میں آئے گا تو رب کا، قرآن آئے گا انشاءاللہ، کشمیر پاکستان بنے گا۔ کیوں حضرات دیکھو، پاکستانیوں نے جس ہستی کا کلمہ پڑھا ہے، اس ہستی کا کلمہ کشمیریوں نے پڑھا، پاکستانیوں کا جو رب ہے وہی رب کشمیریوں کا، پاکستانیوں کا جو قبلہ ہے وہ قبلہ کشمیریوں کا، انشاءاللہ کشمیر پاکستان بنے گا، ذرا بازو کھڑے کر کے کہو انشاءاللہ۔ کیوں دیکھو کشمیر کی طرف دیکھو، کشمیری درختوں کا جھکاؤ پاکستان کی طرف، کشمیری دریاؤں کا رخ پاکستان کی طرف، کشمیری نہروں کا رخ پاکستان کی طرف، انشاءاللہ انڈیا ٹوٹے گا، کفر برباد ہوگا، کشمیر پاکستان بڑھے گا، اونچی کہو انشاءاللہ۔ محبت سے دونوں بازو کھڑے کر کے جواب دو، کشمیریوں سے رشتہ کیا، پاکستان کا مطلب کیا،
ذرا اونچی اونچی باواز بلند، پاکستان کا مطلب کیا، کشمیریوں سے رشتہ کیا، پاک فوج سے رشتہ کیا، پاک آرمی سے رشتہ کیا. آمین بآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بیماران لی فوج شدگان لی دعا فرمالو. بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. ایک بھائی ساؤت افریقہ تو دعا دی درخواست ہے، نصیر احمد کا بیٹا مدثر علی بیمار ہے، اللہ پاک اس بچے نو تندرستی عطا فرمائے. بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين. يا حي يا قيوم برحمتك استغيث. عذاب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك، الشفاء لا يغادر ساقما. يا الله جتنے بیمار نے تمام مسلمان مرد عورتوں کو تندرستی عطا فرما. يا الله گھر اندر اسپتال اندر جتنے بیمار لیٹے نے تمام بیماروں کلی شفا عطا فرما. ساڈے محترم بھائی چوہدری خالد محمود صاحب، بھائی اسلم صاحب، دیگر میرے دوست احباب قاری ثاقب ربانی صاحب، یا اللہ جن بھائیوں نے محنت کوشش نال سالانہ پروگرام سجایا ہے، بھائیوں نے محنت قبول فرما، پروگرام نو ساڈے واسطے نجات دا ذریعہ بنا. یا اللہ فوج شدگان دیاں قبراں نو جنت دے باغ اور بغیچے بنا. حضرت خطیب اسلام قاری احمد حسن ساجد صاحب، مولانا پیر محمود الحسن ساقی صاحب، ان بھائیوں دے والدین نو کروٹ کروٹ جنت الفردوس اندر اعلی مقام نصیب فرما. یا اللہ جنہاں دے ماں باپ دنیا تو چلے گئے، والدین دیاں قبراں نو جنت دے باغ اور بغیچے بنا. یا اللہ جنہاں دے ماں پہ زندہ نے خدمت دی توفیق نصیب فرما، جنہاں دے تر گئے انہاں دیاں قبراں نو جنت دے باغ اور بغیچے بنا. ارشاں دے شاہا ساڈے ملک پاکستان نو امن و سکون دا گہوارہ بنا. ساڈی پاک فوج پاک آرمی دی مدد فرما. آرمی دے نوجوان، ساڈے سکیورٹی ادارے، محافظ ادارے، سرکاری ادارے، ساڈے تمام اداریاں دی حفاظت فرما. یا اللہ ساڈے ملک پاکستان دی سرحداں اور بارڈر دی حفاظت فرما. اسلام اور اسلام والے عزتاں ترقیاں دے دے. یا اللہ دنیا دے کفر نو ذلیل و رسوا کر دے. یا اللہ مودی ظلم کر رہا ہے، اس مودی الو دے پٹھے نو تباہ و برباد کر. یا اللہ مودی نو تو تھلو ہر پاسوں بند کر دے. اچھی کہو آمین. یا اللہ دنیا دے کفر نو ذلیل کر دے، اسلام اور اسلام والیاں نو عزتاں عطا فرما. ساڈے ملک پاکستان دی پاک فوج پاک آرمی حفاظت فرما. یا اللہ جتنے میرے بھائی آئے نے، ہر بندہ دعا دی درخواست لے کے بیٹھا، تمام بھائیوں دی نیک حاجات قبول فرما. ارشاں دے شاہا ساڈے خطیب پاکستان مولانا قاری احمد حسن ساجد صاحب دی حفاظت فرما. یا اللہ محترم بھائی مار ناصر صاحب گجراں والے تو آئے، بھائی خبیب صاحب، دیگر میرے علماء، میرے دوست، میرے بھائی، یا اللہ سبنہ دی آج دی حاضری قبول فرما لے. یا اللہ جنہ دے میں نام لے نے، جنہ دے نام نہیں لے، مدرس اس کانفرنس مسجد انتظامیہ، خطیب و امام کانفرنس دی انتظامیہ، یا اللہ سبنہ دی نیک مراداں قبول فرما. یا اللہ اشتہار چھپوائے، تمبو لگوائے، سپیکر دا انتظام، کھانے دا انتظام، یقیناً بڑا مشکل ترین کام ہے. یا اللہ ان بھائیوں واسطے نجات دا ذریعہ بنا دے. یا اللہ البدر اسلامک سینٹر فیصل آباد تو ساڑے محترم بھائی اشفاق صاحب اور دیگر دوست احباب جتنے آئے نے سب نہ تے راضی ہو جا. سما نیوز والے محترم بھائی شبیر جان صاحب، اجمل توفیل شاکر صاحب، یا اللہ ان بھائیاں دی حاضری بھی قبول فرما لے. رب ارحمہما کما ربیانی صغیرا. یا اللہ میرے ویر، میرے بھائی مولانا محمد سعید ضیاء صاحب عرب والے تو، محترم مولانا ابو سفیان حمزہ صاحب اور دیگر میرے بھائی اور بابا جی ساڈے حاجی اسلم بوٹا صاحب بیمار نے، یا اللہ تندرستی عطا فرما. ارشاں دے شاہا جتنے میرے بھائی آئے نے، پچھلی رات دا ٹائم ہو گیا، سب نہ تے راضی ہو جا. ربنا آتینا فی الدنیا حسنت وفی الاخرت حسنت وقنا عذاب النار. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. آمین.